میں انشاءاللہ بلا تمہید تقریر شروع کرنے لگا انج نہیں کہ میں پہلے جوڑا گا لفظ بڑھاواں گا تے پھر سناواں گا میں جڑی قران دی ایت پڑھی ہے پہلے سپارے دے وچ دوسرا رکوع ہے اللہ سونا فرماندا ہے جل والا اپنے پاک غلاماں دی شان بیان کردیا میرے نبی دے عاشق دی گل بیان کردیا اللہ فرماندا ہے تہاڈا ایمان اسا اس ویلے قبول کران گے جدوں تسا نبی دے دیوانے بن جاؤ سبحان اللہ اس گل تو سبحان اللہ سبحان اللہ گل تو میں سمجھ نہیں ہے جڑی میں گل کیتی تہاڈے اج اکھاں تو کتے ٹر گئی ہے گل نو سمجھو گل دا مزہ لو گل دی لذت لو قران دے رب بیان دے رب سنا اللہ فرما رہے قران وچ سبحان اللہ اور اے دسو رب دے فرمانے جھوٹ ہو سکدا ہے بولو دسو رب دے بولن جھوٹ ہو سکدا ہے قران وچ نہیں جھوٹ ہو سکدا ہے نہیں جڑا قران دے لفظ نے جھوٹ ہو سکدے نہیں نہیں ہو سکدے کیونکہ سچا خدا سچے قران وچ سبحان اللہ تے سچی گل کر کے آندا ہے ایمان والو تہاڈا ایمان اُدو قبول ہوے گا جدو تسا نبی دے دیوانے بن جاؤ سبحان اللہ گل تے دیکھو سانو سمجھ آ گئی پلے پے گئی جڑا دیوانہ نہیں اُدا ایمان اجے پورا نہیں جڑا جے میٹر لے کے ناپے گا سوچے گا تولے گا پھر بولے گا کس طرح ہونی چاہیے یا رقم میں لکھ دیے بات یا آپ کس طرح اس طرح بات کر دیتے ہیں یا کچھ سوچ کے بات کرنی چاہیے آپ کو پتہ نہیں مہذب طریقہ ہونا چاہیے آپ کو پتہ نہیں ہے جناب اس طرح سوچ کے بات کرنی چاہیے میں کہتا سوچن کی گل نہیں ایتھے عقل کی گل نہیں ایتھے شعور کی گل نہیں ایتھے تعلیم کی گل نہیں ایتھے علم کی گل نہیں ایتھے تہذیب کی گل نہیں ایتھے وڈے پن کی گل نہیں ایتھے دولت کی بات نہیں ایتھے امیری کی گل نہیں ایتھے رئیس کی گل نہیں ایتھے پیسے کی گل نہیں ایتھے جائیداد کی گل نہیں ایتھے نبی دے بلال کی گل نہیں سبحان اللہ سپیکر تیرا درشا بڑا بہترین ہے آواز صاف کر تاکہ درشا تک پیغام ماشاءاللہ توجہ ہے جناب کی سبحان اللہ ہن کوئی آ کے تولے علم نال او بڑی بڑے بڑے علم والے پوچھا رہا کہ تو کتے ہے کوئی آ کے تولے عقل نال بڑے بڑے عقل والے پوچھا رہا کہ ایتھے عقل دی گل نہیں کوئی آ کے تولے میری شخصیت ایسی ہے ایتھے شخصیت دی گل نہیں سبحان اللہ او جنہیں شخصیت بچائی ہے او بوجھال بڑے ہیں جنہیں عشق کمایا نبی دا بلال بنے سبحان اللہ توجہ ہے جناب دی اس واسطے حضور نو منن واسطے نبی نو منن واسطے پہلے دیوانہ پڑھنا پیندا سبحان اللہ سبحان اللہ جے دیوانہ نہیں ہے نا تو سب کچھ ہو سکدا ہے بھائی میں کیڑے اعتراض کیتا ہے تے نہ مینوں ضرورت اعتراض کرن دی بھائی تو کائنات دے اندر بہت بڑا سائنسدان ہو سکدا ہے سکالر ہو سکدا ہے بڑا علم والا ہو سکدا ہے بڑے علم والا ہو سکدا ہے تیری بڑی شخصیت ہو سکدی ہے تیری بڑی جناب پرسنالٹی ہو سکدی ہے سبحان اللہ میں پتہ ہے میں سب تو پلے نہیں پہنا لے لیکن سمجھ لو اے آگے کیوں بھائی کھلوتا ہے او محبت دے ویکھ یار کتھوں
ملے بلال اوپر آوے گا خدا دا کعبہ تھلے آوے گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او بھائی نبی دا پڑھن واسطے پہلے دیوانہ پڑھنا پیندا ہے سبحان اللہ اسا پتہ نہیں کتے جناب دی اے جڑا سا ہوٹل دے بیٹھ کے چاہ دے پھٹیا دے بیٹھ کے سوچن لگ جاندا یار ہن کی کرے ہن موڑ دے پیچھے لگ جائیے میں کہ نہ لگ موڑ دے پیچھے تو کنے آ گیا تو نبی پیچھے لگ سبحان اللہ کنے آ گیا تو تو لگ موڑ دے پیچھے آ کے کسے او بھائی تو نبی پیچھے لگ گیا تے نبی دے پیچھے لگن واسطے شکلا نہیں اوتھے اندر تے دل ویکھے جاندے نے سبحان اللہ بڑے بڑے شکلا دے رہ گئے بڑے بڑے رہ گئے جن شکلا سمجھے رہ گیا خدا دی قسم بڑے بڑے سے قیامت رو ویکھی اے تے میدان ہے باسا لگے گا نہ تو قیامت ہوے گی او تو ویکھی بڑے بڑے شکلا دے کھلوتے ہون گے پیچھے ہاتھ بن کے کھلوتے ہون گے ویندے ہون گے کتھوں گزرے نبی دا بلال سبحان اللہ سادی جی گل بنے سبحان اللہ سبحان اللہ اسا کتے پھر رہے ہیں کیا صابن منہ تو لے تے چنگے ہو گئے منہ تو پاؤڈر کری ماں تے چنگے ہو گئے اور نہ میرے بھائی کتے وسنا ہے تو حضور دا بن تے صحیح یار سبحان اللہ سنو میں اگے گل سوکی کرنا اس تو بھی ایک گل ہور مزید عرض کر رہا ہوں سرکار تشریف لے کے معراج تے تو جو ہے جناب سبحان اللہ جی دے سبحان اللہ اونچے بالا سبحان اللہ جا کے محبت دا سبحان اللہ سبحان اللہ اے بچہ غلام فرید بڑی محبت کردا ہے اے میں رانا صاحب نے سنا کہ مسجد نہیں بڑھدا میں کہو تو مدینے جان نو تیار ہے سبحان اللہ تو کہنا ہے کہ مسجد نہیں بڑھدا تو سن نبی دے عشق دی اگ لاؤ تو صحیح تے پھر ویکھ کے کتوں کی تھوڑا نہ ہوندی ہے اے کیڑی گل ہو یار اسا سارے دن کے ڈھڑ کے رکھے سانو کی پتہ نبی دے پیار کی پیا یار کدے پا کے نہ ویکھیے اے تسی نچنا نوں کدے ویکھو نہ نچنا نوں تے میرے استاد دے سامنے نہ نظر او جے تو گھنگرو بندا نا شرم نہیں کردا جنا نچدا ہے نا نچن والا او کی ہے نچنا برا کام ہے گندا کام ہے گناہ دا کام ہے جے تو گھنگرو بندا نا اپنے پیر گندا او کدے شرم نہیں کردا کس گل تو انا میرا تا کام ہے ادے گھنگرو بن کے اتنے بندیاں دے سامنے او نچدا پیا ٹپدا پیا ہے او شرم نہیں کرے کیوں انا میرا کام ہے یار نچن والا شرم نہ کرے تے نبی دا غلام کیوں شرم کرے سبحان اللہ او نچدا پیا ہے تے تو ڈٹ کے نبی دی نعت پڑھیا کر اوندا کم نچنا ہے تیرا کم ہے نبی نو منانا تو نعت پڑھ کے کدی آکھیا کر یا رسول اللہ سونیا میں جیندا وی تہاڈا تے میں مر کے تا وی تہاڈا ہی سبحان اللہ سبحان اللہ سرکار کے معراج تے گل بالکل سوکھا جلدی جلدی تے بالکل نیڑے سرکار معراج تے تشریف لے گئے نبی پاک علیہ السلام نے اوتے اپنے غلاموں دی تقسیم کی تھی توجہ سبحان اللہ بس اپنے پیارے جناب نے بس سمجھا رہے کہ نہیں آ رہے سبحان اللہ حضور تقسیم کی تھی بے صدیق پاک فلاں نے دیتا عمر پاک فلاں نے اے جنت دی حوریں تقسیم ہو رہی ہے تے ایک عورت ایک جنت دی حور بڑی حسین و جمیل خوبصورت اونے اس گل تے ناز کیتا کہ میں تے بڑی حسین ہاں میں تے بڑی خوبصورت ہاں پتہ نہیں میرے خاطر دے اندر کون آئے گا سرکار مدینہ علیہ السلام نے فرمایا اے جنت دے حورت وچ بیٹھ وال بیٹھ کے ناز کرن والی ہے جا میں تینوں بلال دتا سبحان اللہ خود خود چو چو سبحان اللہ میں تینوں کی دتا سارے بولو کی دتا بلال پھر بولو کی دتا بلال دتا جدوں گل کیتی نا او جڑے جنت دے حورا بیٹھے انہاں مہنے مارے تانے مارے تیرے کھاتے تے کالا بلال آیا رنگ دا کالا بلال آیا جدوں اے گل کیتی نا انہیں گردن تھلے جھکائی تے مدینے والے نبی فرمایا اے تا میں آکھے بلال دیتا ہے پتہ نہیں بلال ہی تانوں پسند کر کے کرتا ہے کہ نہیں کرتا اللہ دا بندہ بندہ دیوانہ نبی دا ہوے پریشان ہوے یار اتے یاری لگے ور کسے دنیا دار نال تے چوڑا ہو کے بندہ ٹردا چوڑا ہو کے جانتا نہیں ہے میری فلانے نال یاری ہے میں فلانا جانتا ہے تے جدی یاری نبی نال ہوے سبحان اللہ اونوں کوئی غم ہے یار اونوں کوئی خطرہ ہے اونوں کوئی فکر ہے او بھائی بندہ یار نبی دا ہوے اے جڑی کائنات نظر پے اوندی ہے نا اے آپ تاپ پہ نظر اوندی ہے اے سجاوٹ پہ نظر اوندی ہے اے کسے دنیا دار واسطے رب نہیں سجایا اس کائنات نو مصطفیٰ واسطے سجایا ہے سبحان اللہ